او بغضب علی غضب کہ او غضب دے اتے غضب دے حقدار بن گئے، غضب دے اتے غضب دے حقدار بن گئے۔ وللکافرین عذاب مہین، صرف یہ نہ کہ غضب تے غضب دے حقدار بن گئے بلکہ غضب تے غضب دے حقدار بھی بن گئے تے نال کافر واسطے ذلت عذاب بھی تیار ہے پیا، ذلت عذاب تیار ہے پیا۔ عزیز و دوستو یاد رکھو کہ جہاں بھی در مصطفیٰ کو چھوڑ دے دے اوندا مقدر دنیا دے بھی ذلت ہے، قبر حشر دے بھی ذلت ہے۔ اللہ حضرت فرمانے جو تیرے در سے پھر گیا وہ ذلیل و خوار ہو گیا، وہ ذلیل و خوار ہو گیا۔ دامن مصطفیٰ بہت بڑی چیز ہے، بہت بڑی چیز ہے۔ جے کو دامن مصطفیٰ مل میں دے ان کو سب کچھ مل میں دے۔ اسا رسول اللہ دے ہیں تے جنت بھی رسول اللہ دی ہے، تے جڑا دامن مصطفیٰ وچ آوے دے تے ول جڑے ویلے سب کل کائنات رب تعالیٰ نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام واسطے بنائی تے جڑا اوندا غلام بن دے تے ول غلام میں تو کو سب کچھ عطا تھی دے۔ اگر کوئی بادشاہت کو دے دے، اگر کوئی اپنا ناز و نخرے کو دے دے، اپنے پروٹوکول کو دے دے تے دامن مصطفیٰ کو چھوڑے دے تا وہ دنیا دے ذلیل تھی دے آخرت وچ ذلیل تھی۔